بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرنا واں اس سوہنے رب دے نام نال جیہڑا اول و آخر ہے، مقدم و مؤخر ہے، واحد و احد ہے، واجد و ماجد ہے، ظاہر و باطن ہے، مومن و مہیمن ہے، لطیف و خبیر ہے، سمیع و بصیر ہے، غنی و مغنی ہے، رافع و نافع ہے، حسیب و مجیب ہے، غفور و غفار ہے، عظیم و حکیم ہے، علیم و حلیم ہے، رحیم و کریم ہے۔ اج اس رب ذوالجلال دا میں نام لے رہیا، اوہدے اسماء الحسنیٰ تہاڈے سامنے بول رہیا واں، جیہڑا کہ اسی ساریاں دے اتے رحم کرنے والا ہے، جیہڑا محبت دین والا، جیہڑا امن اور سلامتی دین والا تہانوں تے مینوں ساریاں نوں۔ میرے سجنو تے بانہہ بیلیو، میری وڈی سانجھ سہیلیو، میری ماؤ تے بھرجائیو، میرے دھیو تے ماں جائیو، میرے گبھرو پت جوانو، میرے نکے وڈے پردھانو، میرے پنوں رانجھے مہیوالو، سسی سوہنی ہیر سیالو، سجنو تے مترو، پاکستان دے اس پہلے تے سب توں وڈے پنجابی F M radio channel F M 95 پنجاب رنگ تے تہاڈا میزبان، تہاڈا دوست، تہاڈا ہوسٹ اورنگزیب ملک تہاڈی خدمت وچ اک ہفتے دی غیر حاضری توں بعد اج جناب حاضر ہے۔ تہانوں ساریاں نوں سلام اور جناب اس دے نال نال جناب ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا، ویلکم، گوٹن ٹاگ، بھلی کرے آئے ہو، وش اتکے اور خوش آمدید، پخیر راغلے۔ میرے چاچے، میرے مامے، میرے نانکے، میرے دادکے، میرے دوست، میرے سجن، میرے بیلی، میرے پنڈاں دے بیلی، میرے شہراں دے ساتھی سارے، ساریاں نوں میں سلام کردا واں۔ اور جناب تہانوں امید کردا کہ تسی ایہہ پروگرام جیہڑا 2 گھنٹے ہے میرا پروگرام، 8 بجے توں لے کے تے 10 بجے تک ان شاء اللہ تہاڈا میرا ساتھ رہے گا۔ ہک دوئے نال اسی سانجھ ونڈاں گے، بہت ساریاں گلاں کراں گے، پنجاب دے حوالے نال گلاں ہون گیاں، پنجابی دے حوالے نال گلاں ہون گیاں، دو تن موضوعات ہور ہن جیہڑے اج تہاڈے نال شیئر کراں گا۔ تے جناب تسی اوہ امید کردا میں کہ تہانوں ایہہ پروگرام جیہڑا ہے بڑا پسند آئے گا۔ تہاڈے سنگ پروگرام کھوج پنجاب تے کھوجی تہاڈا سجن اورنگزیب ملک، تہاڈا ہوسٹ، تہاڈا دوست۔ فرمائش جناب میرے پروگرام وچ یقیناً تہاڈیاں فرمائشاں، تہاڈی پسند دی فرمائش ہوئے گی، یقینی طور تے ہوئے گی اور تہاڈے لئی پسند، تسی پسند وی کرو گے ایہناں نوں۔ لیکن اک گل ہے کہ فرمائش چونکہ میں اس موقع تے اٹینڈ نہیں کر سکدا، اس واسطے فرمائش نہ کرنا۔ امید ہے تسی میری اج the selection نوں پسند کرو گے۔ ہر بدھ نوں 8 وجے توں لے کے 10 وجے تک میں تہاڈی خدمت وچ حاضر ہونا جناب۔ اور آخری جیہڑا ادھا گھنٹہ ہوندا نا جی، 9:30 توں لے کے تے 10:30 بجے تک، اوہ جناب نا، اوہ تہاڈا ہوندا ہے تے اس توں پہلے جناب میں بولنا ہوندا ہے جی۔ تے سجنو تے مترو، عشق پوائیاں زنجیراں، عطاء اللہ عیسیٰ خیلوی دی خوبصورت آواز وچ تسی سن رہے سی صوفیانہ کلام جناب۔ عشق پوائیاں زنجیراں، عشق دی اک بڑی ہی خوبصورت مثال سانوں اک ملدی ہے۔ ساڈا جیہڑا اک 1965 دا سال ہے نا جی، اوہ پاکستان دی تاریخ وچ اک بہت بڑا مثالی سال ہے، جدوں اسی دشمن نوں اک منہ توڑ جواب دتا۔ اور اوہی عشق، میں گل کر رہیا سی عشق دی۔ جدوں تسی اپنے ملک نال، اپنے وطن نال، اپنے دیس نال، اپنی دھرتی نال، اپنی ماں دھرتی دے نال پیار کردے ہو، تے اوہدے رستے چ کوئی وی آن والی رکاوٹ، کوئی وی آن والا سلسلہ، اوہدی مخالفت وچ آن والیاں کوئی وی فوجاں تہاڈا کچھ نہیں بگاڑ سکدیاں۔ تہاڈی ہمت، تہاڈی داد، تہاڈا جناب حوصلہ جیہڑا ہے، اوہ اس ملک دی شان بڑھاندا ہے جناب۔ اور اوہ سال ایسا سی جدوں انڈیا نے پاکستان تے حملہ کیتا، اور مینوں اچھی طرح یاد ہے، مینوں اچھی طرح یاد ہے، مینوں اپنا بچپن اچھی طرح یاد ہے، مینوں اپنے بچپن وچ 1965 دا سال اچھی طرح یاد ہے، جدوں اسی گاؤں دے وچ بیٹھے سی اور ریڈیو سن رہے سی، اور ریڈیو دے اتے بڑی ہی خوبصورت آوازاں، دو آوازاں جیہڑیاں نیں جی، اوہ سانوں خبراں پہنچا رہیاں سن، اور انہاں دے نام سن انور بہزاد اور شکیل احمد۔ ایہہ ساڈے دو اناؤنسر سن جیہڑے کہ اس وقت سانوں خبراں پہنچاندے سن ساڈے تک۔ اور یقین کرو، جو اسی چھوٹے چھوٹے بچے، ساڈے گاؤں دے قریب توں جس لے فوجی گڈیاں گزر رہیاں ہوندیاں سی تے اسی اٹھ کے انہاں نوں جو سلام کردے ساں، جو سلام کردے ساں، اور جو بزرگ ساڈے تالیاں وجاندے سن، اور جو نعرے لگدے سن وطن دے لئی، اور جو نعرے لگدے سن اللہ اکبر دے، کمال ہی سی۔ اوہ عشق سی جیہڑا دھرتی دے نال سی، ساڈے لوکاں دا، ساڈے سپاہیاں دا، ساڈی افواج دا۔ اور میں سمجھدا کہ اس موقع تے اسی انہاں نوں خراج تحسین پیش کردے ہاں۔ ساڈی افواج نے ہمیشہ، ہمیشہ، ہمیشہ اپنے ملک دی خدمت کیتی ہے اور بڑے اچھے انداز وچ کیتی ہے، ملک دا دفاع بڑے ہی اچھے انداز وچ کیتا۔ سجنو تے مترو، گل نوں لے کے میں اگے چلاں گا، لیکن اس توں پہلے میرا جی کر رہیا ہے کہ اک ذرا تھوڑا جیہا جناب تہاڈا حوصلہ بڑھا دیاں۔ تے اس توں بعد میرے کول جناب بہت سارے لوکاں دے جناب میسج وی آنا شروع ہو گئے نیں۔ لیکن اج دا آغاز جیہڑا ہے، میرے دوست جیہڑے میرے نال اس وقت ہے نیں، انہاں دے وچ امیر علی ہے نیں، how are you کہہ رہے نیں جناب، لائک کر رہے نیں اور بہت اچھا پروگرام کہہ رہے نیں۔ امیر علی، بہت خوبصورت چہرہ تہاڈا مینوں نظر آ رہیا میرے سامنے ہے۔ اللہ تعالیٰ تہانوں ہمیشہ، ہمیشہ، ہمیشہ خوش رکھے۔ اسی طرح سانجھ پایا کرو، تہاڈی آمد ہوندی ہے تے ساڈے حوصلے بڑھ جاندے نیں۔ اور تسی یونائیٹڈ عرب ایمریٹس توں، متحدہ عرب امارات توں تسی سن رہے ہو سانوں، بڑی خوشی دی گل ہے۔ میں اگے کہندا ہوناں کہ ست سمندر پار، ست براعظم پار جناب ساڈی آواز پہنچدی ہے اور ساڈے SFM channel 95 نوں، پنجاب رنگ نوں لوک پسند کردے نیں۔ جتھے جتھے پنجابی ہے، اتھے FM 95 پنجاب رنگ دی آواز پہنچدی ہے اور سانوں خوشی ہوندی ہے۔ موسٹ welcome امیر علی۔ بابر علی نے جناب حسب عادت جناب بہت سارے پھل، بڑے خوبصورت جیہے، کڑی دے ہتھاں چ پھلاں دی ٹہنی پھڑا کے جناب ساڈے حوالے کیتی، نال جناب اپنا دل وی لے کے چلے نیں اور ساڈی خدمت پیش کر رہے نیں۔ بابر علی، بہت بہت شکریہ، تسی ساڈے بڑے پرانے لسنر ہو، سدا خوش رہو جناب۔ سائیکلاں وی چلائی جا رہے ہو نال نال تے پھل وی سٹی جا رہے ہو جناب۔ جی، پریال مغیری صاحب ہے نیں بھنگناری توں، پریل مغیری۔ پچھلی دفعہ وی، اس توں پچھلی دفعہ وی جناب، سانوں بڑی خوشی ہوندی ہے تسی تشریف لیاندے ہو تے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ ساڈے اس پروگرام دا حسن ہو تسی، اور جدوں وی تسی آندے ہو تے انشاءاللہ، انشاءاللہ پروگرام کامیابی دی طرف بڑھن لگ جاندا ہے۔ جی، عمر دراز صاحب مینوں السلام علیکم کہہ رہے نیں، ساڈے لسنر نیں، بڑے پیارے لسنر نیں، میرے اپنے علاقے توں ہے نیں جناب۔ اور عمر دراز، وعلیکم السلام۔ پروگرام نوں بڑا پسند کیتا جی۔ حمداللہ مالا خیل جی کوئٹہ توں آ گئے جی، آ گئے جی، آ گئے۔ آ گئے تے چھا گئے جناب۔ اوہ اپنا پیغام نال نال جناب بڑے لمبے لمبے پیغام لکھنا شروع کر دیندے نیں جناب۔ اور ایہہ انہاں دی محبت ہے، اتنی دور بیٹھے نیں، جتنا دور بیٹھے نیں انا ہی لمبا انہاں دا پیغام ہوندا جناب۔ اک دفعہ نہیں، دو دفعہ نہیں، تن دفعہ۔ ست بسم اللہ، حمداللہ، تے سارے تیرے دوست جتنے وی بیٹھے نیں اتھے، انہاں ساریاں نوں ساڈی طرفوں سلام ہووے۔ پریال مغیری کہہ رہے نیں جی۔ پریل مغیری، اگر میں صحیح لفظ بول رہیا تے بھنگناری توں، اور موسٹ welcome جناب۔ انہاں نے دوبارہ لکھیا جی۔ محمد عثمان شکیل کہہ رہے نیں جی، السلام علیکم، تے شو بڑا ہی نائس ہے، بڑا ہی پیارا ہے۔ ایہہ اتنا ہی پیارا ہے جناب جتنا محمد عثمان شکیل ہے سانوں پیارا ہے۔ اللہ تعالیٰ خوش رکھے تہانوں سدا۔ بسم اللہ، ست بسم اللہ، آیا کرو، آیا کرو ساڈی اس محفل وچ۔ جی، پریل مغیری توں بعد جناب سانوں محمد میراں جھکرانی جناب سلام کہہ رہے نیں، شو نوں پسند کر رہے نیں جی۔ محمد میراں جاکھرانی، ہاں جی، جاکھرانی، غالباً سندھ توں ہون گے جی، شہر دا نام انہاں نے نہیں لکھیا۔ اگر ایہہ نال لکھدے تے میرے لئی بڑی آسانی ہو جاندی۔ موسٹ welcome اپنے اس پروگرام وچ، میں تہانوں سارے دوستاں نوں ویلکم کردا۔ سجنو تے مترو، ساڈے ہاں انگلش وچ جیہڑا نا جی، اوہ اک لفظ ہوندا کزن۔ اوہ کزن دے وچ نا سارا کچھ ہی سمیٹ جاندے نیں، اوہدی وضاحت نہیں ہوندی کہ اوہ کون ہے، لڑکا ہے یا لڑکی ہے۔ لیکن ساڈے ہاں جیہڑا نا بڑے اچھے الفاظ موجود نیں اس کزن لئی۔ اور اوہدے لئی اگر تسی دیکھو تے تہاڈے مامے دے جیہڑے بیٹے یا بیٹیاں ہوندے نیں، انہاں نوں ملویر تسی کہندے ہو۔ تے اس طرح پھپھی دے بیٹے بیٹیاں جیہڑے نیں، اوہ پھپھیر تہاڈے کہلاندے نیں، یا پھپھا دے جیہڑے نیں۔ جیہڑے چچا زاد بھائی ہوندے نیں، تایا زاد بھائی ہوندے نیں، بہناں ہوندیاں نیں، اوہ پتریر وی کہلاندے نیں۔ اسی طرح ماسی دے جیہڑے نیں مسیر کہلاندے نیں۔ اور ساڈے ہاں ایہہ بڑی اچھی، میں اج سارے اپنے مسیر، ملویر، پھپھیر، پتریر ساریاں نوں جناب ایہہ کہواں گا کہ آ جاؤ تے اس پروگرام وچ شرکت پاؤ اپنی۔ ایہہ پروگرام چلدا جناب FM 95 پنجاب رنگ تے، تے میں تہاڈا دوست، تہاڈا ہوسٹ اورنگزیب ملک، تہاڈا کھوجی۔ تے اپنے موبائل تے جا کے جناب تسی اک کم کرنا ہے، FM 95 پنجاب سرچ دا ہوندا نا نشان لگا ہویا جناب، اوہدے اتے FM 95 پنجاب رنگ لکھو گے تے ساڈا چینل جیہڑا اوہ آ جائے گا۔ اس چینل نوں تسی سبسکرائب کرو، لائک کرو، اور اس دا فائدہ ایہہ ہوئے گا کہ جدوں وی ایہہ ساڈا پروگرام تسی دیکھنا چاہو گے تے FM 95 پنجاب رنگ نوں دوبارہ جیلے کلک کرو گے تے فوری طور تے اوہ آن ہو جائے گا، تہاڈی سکرین تے آ جائے گا۔ اور اس دے نال تہانوں دو فائدے ہو جان گے۔ اک تے ایہہ وے کہ ساڈی جیہڑی لائیو نشریات نیں، جیہڑیاں اس وقت جاری و ساری نیں، میں ہوواں یا کوئی ہور، جس وقت وی کھولو گے، جو نشریات ہو رہیاں ہون گیاں، اوہ تہاڈے سامنے آ جان گیاں۔ اک گل۔ اور دوسری گل ایہہ وے کہ اوہ ساڈے جیہڑے پروگرام ہوندے نیں، میرے جتنے RJ اس FM 95 تے، پنجاب رنگ تے، جتنے ہی RJ ساڈے ہے نیں، جتنے ساڈے اینکرز ہے نیں، انہاں لوکاں نوں تسی دیکھ سکو گے۔ انہاں دا کوئی پروگرام دیکھنا چاہو، پچھلے مہینے، پچھلے سال، پچھلے کسے موقع تے وی، تے اوہنوں تسی بآسانی دیکھ سکدے ہو جناب، رابطہ کر سکدے ہو۔ اور بڑا انفارمیشن والے پروگرام ہوندے نیں ساڈے، بڑے انٹرٹینمنٹ والے ہوندے نیں، اوہدے وچ تسی خوبصورت گانے وی سندے ہو اور نال نال جناب بہت ساریاں گلاں وی ہوندیاں نیں۔ اور اساڈے جناب تسی ایہہ اک سہولت ہور وی ہو گئی ہے کہ اساڈی تسی مورت وی، اساڈی شکل وی، اساڈی پہچان وی تہاڈے تک جناب پہنچ رہی ہے اور اک کیمرے دے ذریعے تہاڈے تک اسی ایہہ لائیو نشریات دے رہے ہاں جناب۔ سجن تے مترو، تسی جیہڑا سانوں پیغام بھیجنا ہے، اسے ایف ایم 95 پنجاب رنگ دی جیہڑی فیس بک تے تسی سانوں اپنا پیغام وی بھیج سکدے ہو، جس طرح میں ہنے پڑھ رہیا سی تے اوہ بہت سارے میرے دوست جیہڑے نیں اوہ، انہاں دے پیغام آ رہے سن اور میں پیغام نال نال ہی پڑھے۔ ساڈا ایہہ پروگرام جیہڑا نا جی، زبان، آرٹ تے کلچر دے حوالے نال ہے۔ ساڈے پنجاب دی زبان، آرٹ تے کلچر دے حوالے نال، ایہدا جغرافیہ، ایہدی تاریخ جیہڑی ہے، اوہ اسی ساری جناب کھان پین، کھیت کھلیان، پہاڑ، صحرا، میدان، دریاواں، نہراں، ندیاں، نالیاں تے کھالیاں دیاں اسی گلاں کردے ہاں جناب تہاڈے نال۔ تے اتھے ڈویژناں تے ضلعیاں دیاں وی گلاں ہون گیاں جناب، فصلاں دیاں گلاں ہون گیاں، شہراں دیاں گلاں ہون گیاں، پنڈاں دیاں گلاں ہون گیاں، اور اوہ تہانوں پنڈ، تسی دنیا دے کسے حصے چ وی بیٹھے ہو، پنجاب توں اگر گئے ہو، تسی ہجرت کیتی کسے وجہ توں وی، ملازمت دے سلسلے یا ویسے، تے تہانوں اپنے پنڈ یاد دلا دیاں گے جناب۔ شہراں دی گلاں کراں گے تے شہر یاد آ جائے گا تہانوں، اور تہاڈیاں نال یاداں بنن گیاں جناب۔ اس محفل، ہاں، اسی اپنے، محمد عظیم صاحب جی، انہاں نے پہلی دفعہ جناب دوویں انگوٹھے اٹھا کے جناب بڑا ہی پیار بھرا سلام کیا ہے جناب۔ محمد عظیم، تہانوں اسی ویلکم کردے ہاں اپنے اس پروگرام وچ۔ تسی تشریف لیائے، ست بسم اللہ، ست بسم اللہ، ست بسم اللہ۔ جی میرے بڑے پیارے دوست، بہت ہی اچھے سجن، جناب محمد رفیق بٹ صاحب جناب کویت توں لکھدے نیں جناب، السلام علیکم، بہت لمبی غیر حاضری۔ بالکل جی، لمبی غیر حاضری، پچھلی دفعہ میں شامل نہیں ہو سکیا اور یقیناً اک ہفتے میں نہیں آواں گا تے ایہدا مطلب ہوئے گا کہ 15 دن بعد، تے 15 دن، تسی صحیح کہہ رہے ہو جی بٹ صاحب، اللہ تعالیٰ تہانوں ہمیشہ خوش رکھے۔ بڑی سوہنی گل ہے جی، اللہ صحت اور تندرستی عطا فرمائے۔ اور یقیناً انسان دے نال نال ایہہ مسائل وی ہوندے نیں، اور جدوں پچھلی دفعہ شاید کوئی اس طرح the problem C, اور اللہ تعالیٰ دی طرفوں تہاڈیاں دعاواں ملدیاں رہیاں نیں مینوں۔ بہت خوبصورت تے بہت ودھیا پروگرام ہے جناب۔ رانا ضیاء اللہ کہہ رہے نیں جناب، انہاں نے لکھیا تے بہت کچھ ہے، اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے جی۔ رانا ضیاء اللہ خان، اگر تسی مینوں اپنا پنڈ، اپنا شہر، جتھے تسی وسدے رسدے وسدے ہو، اوہ جناب دسیا کرو تے میرے لئی خوشی دی گل ہوئے گی، مینوں گل کرنے چ آسانی ہوئے گی، نالے ہو سکدا ہے کہ کوئی تہاڈا میرا پیار بھرا رشتہ وی نکل آئے۔ ہیں جی، امجد علی صاحب جناب گڈ ایوننگ کہہ رہے نیں جناب، رات ہو گئی ہے جناب، تہاڈی گڈ ایوننگ ہے ساڈے تک پہنچ گئی جناب رانا صاحب۔ تے اج رانا صاحب، رانا ضیاء اللہ خان تے امجد علی صاحب جناب سانوں شام دے ٹائم تے، نویں دوست نیں ساڈے، اس پروگرام وچ شرکت کیتی انہاں نے۔ اور ست بسم اللہ جناب، بہت اچھا لگا تہاڈا آنا جی۔ محمد رفیق بٹ صاحب کہنے جی، ملک تہاڈی سوہنی شکل اسی ویکھ رہے ہاں۔ اوہ ہو ہو، اللہ تعالیٰ دیاں خوبصورت شکلاں نیں جناب، اور احسن تخلیق ہے جی ایہہ انسان، اور میں وی انہاں دے وچوں ہی ہاں۔ اور یقیناً بٹ صاحب، اللہ تعالیٰ تہاڈے تے وی کرم کرے، بڑیاں خوبصورت چہرے۔ میں تے ایہہ جیہڑے میرے دوست آ رہے نیں جی، ساریاں دے بڑے خوبصورت چہرے نیں، کیونکہ انہاں دے وچ نور جھلکدا ہے، اللہ تعالیٰ دا نور، اللہ تعالیٰ دا پیار۔ انسان نال پیار کرو، انسان آپ تہاڈے نال پیار کرے گا۔ آپس وچ انہاں پیار نوں بڑھائی چلے جاؤ۔ بابر علی دی جناب دل وی تے جناب تحفے سارے پہنچ رہے نیں جناب نال نال ہی۔ تے اس توں بعد جناب نعیم کہہ رہے نیں جی، السلام علیکم۔ نعیم محمد ہڈالی توں، تحصیل خوشاب، ضلع سرگودھا توں، بہت بہت ویلکم جناب۔ ملک صاحب، کیا حال ہیں آپ کے جناب؟ آپ بہت بہت، تہاڈا جناب بہت بہت شکریہ، بہت بہت شکریہ نعیم۔ تسی سن رہے ہو، یقیناً تہاڈے دوست وی تہاڈے نال ہون گے۔ ناں لکھ چھڈیا کرو جیہڑے جیہڑے دوست ہوندے نیں اوتھے۔ کی حال ہے ساڈے وطن دا، کی حال ہے ساڈے وطنی دوستاں دا، ساریاں دا؟ ٹھیک ہو نا؟ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، سدا خوش رہو جناب۔ جیویں جیویں پروگرام تے ایہہ گلاں ہوندیاں رہنگیاں، اوہدے نال نال جناب چلا جا۔ اج میں جدوں میں گل کر رہیا سی نا جی شروع آغاز وچ ستمبر 1965 دے سال دی، تے مینوں ایہہ خیال آ رہیا سی کہ یار ساڈے برصغیر دے اندر تے مسلماناں نوں آیاں بڑا ہی عرصہ ہو گیا، کیہڑی صدی دے، محمد بن قاسم دی آمد دے نال مسلماناں دی جیہڑی آمد شروع، بلکہ اس توں وی پہلے ہو گئی سی۔ اور کئی لوکاں نے کہیا کہ پاکستان دی بنیاد تے اودوں ہی پے گئی سی جدوں محمد بن قاسم ایتھے تشریف لیائے سن۔ کئی لوکاں نے اوہنوں محمود غزنوی نال کہیا کہ سومناتھ دے مندر دا ٹٹنا گویا اسلام دی ایتھے آغاز سی اور برصغیر دے وچ اوہدیاں جڑاں جیہڑیاں نیں بڑیاں مضبوط ہو رہیاں سی۔ ہاں، اس توں بعد جناب بابر وغیرہ دی جیہڑی آمد ہے، دہلی پایہ تخت تے انہاں دا جیہڑا مغلیہ سلطنت دا عروج ہے، اوہ وی اسی دیکھیا۔ لیکن اس توں بعد کچھ کوتاہیاں ساڈے اپنے مسلمان بھراواں دیاں اور انہاں لوکاں دیاں کہ جس دے نتیجے دے وچ جناب ساڈے برصغیر تے انگریز جیہڑے نیں رفتہ رفتہ جدوں اوہ کالی کٹ آئے، جدوں اوہ بنگال دی طرفوں آئے تے اوہ ایتھے چھائے چلے گئے۔ اور اس توں بعد اسی پورے برصغیر تے 200 سال دی حکومت تقریباً انہاں دی ہے، لیکن پنجاب دے اُتے تقریباً 100 سال دی حکومت ہے، 100 توں وی کم عرصہ ہے۔ اج میں اک ایسی شخصیت دا ذکر کرنا چاہنا جس نے اپنی اوہی اس سلسلے دی کڑی ہے جیہڑی ہے پاک فوج نے ہندوآں دا مقابلہ کیتا اور انہاں لوکاں دا، اور جدوں انگریزاں توں آزادی حاصل کیتی۔ تے میں اک ایسی شخصیت دا جیہدا تعلق اسے مہینے دے نال، ستمبر دے نال خاصا گہرا ہے، میں اوہدا اج ذکر تہاڈے نال سجنو تے مترو کرنا چاہ رہیا ہاں۔ رائے احمد خان کھرل، بہت بڑا، رائے احمد خان کھرل شہید، بہت بڑی شخصیت، ساڈے پنجاب دے بہت منے پرمنے ہیرو ساڈے۔ انہاں دا جی ذکر کرنا چاہیے۔ ضلع اوکاڑہ ہے نا جی، ضلع اوکاڑہ، جس لے انگریز اپنے مغل اپنا اقتدار کھو رہے سن اور ایتھے انگریز اپنی رسائی حاصل کر رہے سن، تے اس دور دے وچ دہلی تے جس لے بغاوت ساڈے لوکاں نے کیتی آزادی لئی 1857 وچ، تے اس وقت اک بڑا اچھا موقع سی ساڈے کول، لیکن بہادر شاہ ظفر اور انہاں دے ساتھی اس چیز نوں پوری طرح سمجھ نہ پائے یا پوری طرح مقابلہ نہ کر سکے، اور انگریز اپنی بالکل، جس نوں کہندے نیں نا کہ بہادری دے نال ساڈے دہلی تے اور اس بغاوت نوں کچلن وچ کامیاب ہو گیا۔ لیکن اک گل ہے کہ دہلی دی بغاوت تے کچلی جا رہی سی، لیکن اوہدے نال نال ساڈا جیہڑا پنجاب سی، جس تے پہلے سکھاں دی وی کافی عرصہ حکومت رہی، اس پنجاب دے اندر جتھے مثلاں ہوندیاں سن، نکئیاں دیاں مثلاں سن، ہانساں دیاں سن، کھرلاں دیاں سن، سکھاں دیاں بہت ساریاں مثلاں سن۔ اوہ لوک جیہڑے نیں جی، اوہ وی حملہ آور ہو رہے سن۔ طوائف الملوکی دا اک دور سی، لیکن اس دور وچ اک ایسی شخصیت رائے احمد خان کھرل ایتھے اٹھے اور انہاں نے اس بغاوت نوں نہ صرف سہارا دین دی کوشش کیتی، بلکہ پنجاب وچ انگریزاں نوں نک چنے چبوا دتے۔ ضلع اوکاڑہ دا اک تاریخی قصبہ ہے جیہڑا کہ گگیرہ کہلاندا ہے۔ گگیرہ جیہڑا ہے نا جی، اوہ دریائے راوی دے کنارے تے ہے اور کوئی 23 کلومیٹر فیصل آباد ول جائیے نا جی، تے اوہ 23 کلومیٹر دے اُتے تقریباً آ جاندا ہے جی۔ اور ایہہ اوہ دور سی، جدوں کہ ایتھے دیاں جیہڑیاں وڈیاں ذاتاں سن، اوہ فتیانے سن، جٹ سن، وٹو سن، کاٹھیے سن، کھرل سن۔ اور انگریزاں دے خلاف جدوں ایہہ رائے احمد خان، چونکہ بچپن دی انہاں دے خلاف سن اور اک پوری زندگی انہاں دے خلاف رہے، تے انہاں دے وچ لڑن دا اک جذبہ وی پیا ہے سی۔ اور ایہہ گگیرہ دے نزدیک اک ہے سی پنڈ جھامرا، جیہڑا ہن وی بڑا اچھا وڈا قصبہ ہے۔ اور جھامرا دے وچ انہاں دی پیدائش ہوئی ہے تے 1857 دے جس ویلے دور آیا نا جی، تے اس وقت اس شخص نے اک ایسا کم وکھایا، اک ایسا کم وکھایا کہ اپنے علاقے دیاں ساریاں برادریاں جیہڑیاں نا جی، انہاں نوں اس نے اکٹھیاں کیتا اور انہاں نوں اکٹھے کر کے انہاں نوں کہیا کہ انہاں انگریزاں توں اپنے ملک نوں، اپنے وطن نوں آزاد کرانا ہے۔ اوہدا سب توں وڈا طریقہ کی ہے؟ لیکن اوہ دیکھیا گیا کہ اس دوران انہاں نوں، انگریزاں نوں وی خبر مل گئی سی اور اوہ اس گل نال پوری طرح آگاہ ہو گئے سن کہ جناب ایتھے بغاوت دے آثار جیہڑے نیں نمایاں ہو رہے نیں۔ اچھا، انہاں نے، انگریزاں نے انہاں دناں دے وچ پنجاب تے چونکہ انہاں دا قبضہ ہو چکا سی، لیکن سب توں زیادہ انہاں نے وسطی پنجاب دے وچ ایہی پنڈ سی، ایہی علاقہ سی گگیرہ دا، جتھے انہاں نے آ کے اپنا ہیڈ کوارٹر بنایا، اوتھے جیلاں بنائیاں، اوتھے دفتر قائم کیتے اپنے، اور سارا سلسلہ انہاں دا اوتھے مقام، یعنی ضلع دا اک صدر مقام سی، جتھے انہاں نے اپنا ڈیرے لا لئے سن، کچہریاں بنا لئے، بنگلے بنا لئے، دفتر بنا لئے، جیل بنا لئے، ہیڈ کوارٹر فوجی بنا لیا۔ تے اسے جگہ تے فیر ایہہ جس لے رائے نے اپنی برادریاں، اپنے دوست احباب تے دوسریاں فیملیاں تے خاندان جیہڑے وڈ وڈیرے سن، انہاں نوں اکٹھیاں کیتا اور انہاں نوں کہیا کہ اٹھو یار، اک ہمت کریے۔ اچھا، اسی دوران انگریزاں نے انہاں دے بہت سارے ساتھی جیہڑے نیں پھڑ کے تے اوہ جناب جیل دے اندر دے دتے۔ تے فیر اس نے اک بڑا خفیہ جیہا اجلاس بلایا ساریاں توں، تے انہاں نوں کہیا کہ اپنے قیدی جیہڑے نیں سانوں آزاد کرانے چاہیدے نیں، اپنے ساتھیاں دی حفاظت کرنی چاہیدی ہے۔ بڑی خفیہ منصوبہ بندی کیتی اور بڑے طریقے دے نال جناب اوہ اتھوں، 26 جولائی سی 1857، 26 جولائی دی گل میں کر رہیا، جدوں اوہنے اپنے بہت سارے ساتھیاں دے نال جناب نا اوتھے حملہ کیتا اور جیل دے اُتے حملہ کیتا جیہڑی انہاں نے، انگریزاں نے بنائی سی۔ اور اس دے وچ اگرچہ کچھ روایات مختلف وی ہن، لیکن 40 دے قریب جیہڑے جنگی قیدی نیں، جیہڑے دوست سن، جیہڑے باغی سن، جیہڑے حمایتی سن کھرل صاحب دے، اوہ وی مارے گئے۔ لیکن اوہدے نال نال انگریز نوں اک بہت بڑا نقصان پہنچیا۔ 375، 375 انگریز جیہڑے نیں اس موقع تے اوہ جناب کم آئے اور انہاں نوں مار دتا گیا اور سارے جیہڑے قیدی سن انہاں نوں آزاد کرا لتا گیا۔ سجنو تے مترو، اس کہانی نوں میں تھوڑا جیہا اگے لے چلاں گا۔ ایہہ کہانی نہیں ہے، اصل حقیقت ہے بلکہ، اور میں تہانوں آگاہ کراں گا پنجاب دے اس عظیم شخصیت دے کارنامیاں نال، جیہڑا کہ اج اس ستمبر وچ، چونکہ اوہدی ڈیتھ ہوئی سی ستمبر دے مہینے چ ہی، تے اس حوالے نال میں یاد کر رہیا۔ لیکن ایہدے نال نال جناب میں فیر صدقے جانا جناب اس دے، اسے رائے احمد خان کھرل دے، انہاں دی گل نوں لے کے چلاں گا اگے۔ تے تہاڈے نال جناب اسی گل کر رہے سی رائے احمد خان کھرل، اساڈے پنجاب دی شناخت، اساڈے پنجاب دے وچ اک ایسا شخص جس نے بالکل، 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 بالکل جناب آزادی دی جنگ لڑی اور بڑی خوبصورت انداز وچ لڑی۔ سجنو تے مترو، میں دس رہیا ساں، جس لے اس نے جیل دے اُتے حملہ کیتا، گگیرہ جیل تے، اور اتھوں اپنے ساتھی قیدیاں نوں رہا کرا لیا تے 375، 375 انگریزاں دی جان وی لے گیا۔ ایہہ اک بہت بڑا نقصان سی۔ اور اس موقع تے اتھے جیہڑے اسسٹنٹ کمشنر سن نا جی، اوہدا نام سی لارڈ برکلے۔ لارڈ برکلے جیہڑا سی نا جی، اوہ بڑا تیز سی، ایکسٹرا اسسٹنٹ کمشنر سی۔ اس نے جناب دہلی توں وی اپنیاں پلٹن منگوا لئی، اک کرنل پلیٹن سی، اوہدی رجمنٹ منگوائی، توپاں منگوائیاں، گولے منگوائے جناب، بندوقاں منگوائیاں۔ اور اس توں بعد جناب اس نے ایہہ کیتا کہ رائے دے جیہڑے عزیز و اقارب سن، بھیناں بھرا، بہو بیٹے، سارے ادھر ادھر عزیز و اقارب جنے سن، انہاں نوں پھڑ لیا۔ اور انہاں نے شرط ایہہ رکھی کہ رائے احمد خان گرفتاری دے دیوے، ورنہ اسی انہاں نوں گولی مار دیاں گے۔ اک بہت بڑے عزیز و اقارب دا نقصان یقیناً انسان نہیں برداشت کر سکدا۔ لیکن رائے بہت پر اعتماد سی، انہیں گرفتاری دتی اور اوہنوں گگیرہ جیہڑا بنگلہ سی، اتھے محدود کر دتا گیا۔ اور اس نے جناب پھر تھوڑے عرصے بعد ایہہ دیکھدے ہوئے کہ عوامی جیہڑا غصہ ہے، جیہڑے اوہدے حمایتی نیں، اوہ کدھرے فیر اکٹھے نہ ہو جان، اوہنوں رہا کر دتا گیا۔ اور ایہہ موقع سی جس لے رائے احمد خان نے اپنی اک بڑی زبردست منصوبہ بندی کیتی۔ اور تہانوں میں پہلے ہی دس چکا کہ اس وقت گگیرہ جیہڑا سی، اس دے اُتے جیہڑے سن نا جی، اوہ انگریز اپنا بہت بڑا سینٹر بنا چکے سن۔ اور اس دے وچ سارا انہاں the record, خزانہ، سٹور، تحصیل دی عمارت اور سارا کجھ اتھے موجود سی۔ جس لے انہاں نے کرنل پلیٹن نوں بلا لیا نا لارڈ برکلے نے، تے اس توں بعد اس نے اپنیاں اتھے پوری پوری تیاری کر لئی۔ لیکن ایہدے نال نال جناب رائے احمد خان کھرل وی پوری تیاری کر رہیا سی۔ انہیں اپنیاں برادریاں ساریاں، جتنیاں برادریاں علاقے دیاں ہے سن، انہاں نوں اکٹھا کیتا اور خفیہ خفیہ طور تے تیاری کر لئی۔ اور اس تیاری دی خبر کس طرح انگریزاں تک پہنچ گئی۔ ایہہ ساڈے لئی اک بہت بڑی المیہ ہے کہ ساڈی قوم دے اپنے اندر وی غدار پیدا ہو جاندے نیں اور اوہ ساڈے ملک لئی نقصان دہ کردے نیں، ساڈے وطن لئی نقصان کردے نیں۔ اور اوہ جناب اوہی گل رائے احمد خان کھرل دے نال وی ہوئی کہ انہاں دے دو دوست ہے سن، انہاں دے وچوں اک دا نام جیہڑا نا جی، اوہ تے ہے سی سرفراز کھرل، اور دوسرا جیہڑا سی، اوہ اک سکھ سی، سردار بیدی، جیہڑا پاک پتن وچ ہے سی۔ اوہ ایہدے بڑے بااعتماد ساتھیاں چوں سن، احمد خان کھرل دے۔ تے اوہ انہاں نے کسے نہ کسے طرح ایہہ خبر پہنچا دتی انگریزاں تک کہ جناب، رائے احمد خان کھرل جیہڑا اوہ بھرپور تیاری کر رہیا ہے تے اوہ فلاں تاریخ نوں، فلاں دن جناب تہاڈے اُتے گگیرہ تے حملہ کرے گا۔ اوہ چونکہ لارڈ برکلے اور انہاں دی جیہڑی رجمنٹ اوہ تیار سن اور انہاں کول تہانوں پتہ ہے کہ اسلحہ اور فوجاں اور اوہ سارا کجھ بڑا زیادہ سی۔ بہت سخت مقابلہ ہویا۔ مجاہدین جیہڑے سن، ایہدے ساتھی سن احمد خان کھرل دے، اوہ ساریاں نے جناب پہنچدے پہنچدے کوئی 200-400 گز دے فاصلے تے جس لے اوہ گگیرہ بنگلہ توں رہ گئے تے اوہ توقع نہیں سن کر رہے کہ انہاں دے اُتے یکدم اس طرح دا حملہ ہو جائے گا۔ توپاں چل پئیاں، بندوقاں چل پئیاں اور جناب انہاں دے اُتے حملہ بڑی تیزی دے نال کیتا گیا۔ اسی دوران خیر احمد خان کھرل وی اتھے پہنچ گئے اور ایہہ دن سی جناب 21 ستمبر 1857 دا، جدوں اتھے بہت بڑی لڑائی، 3 دن مسلسل لڑائی جاری رہی۔ مجاہدین کوئی تھوڑی دیر پسپا ہو گئے، پچھے وی ہٹ گئے اور برکلے نے پیچھا وی کیتا انہاں دا اور بہت سارے لوگ، لیکن احمد خان مر گیا اور بڑی بڑی کامیابی دے نال اس نے مقابلہ کیتا۔ اور لیکن نتیجہ ایہہ ہویا کہ احمد خان کھرل جس لے اک سجدے دی حالت وچ سن، تے ایہی دو بندے جیہڑے سن، جنہاں دا میں نام لے رہیا، سرفراز کھرل تے سردار بیدی جیہڑے سن، انہاں دو جیہڑے دو سکھ، انہاں نے جناب اپنی غداری دا ثبوت دیندے ہوئے اوہدا سر تن توں جدا کر دتا اور اوہ سر لے کے تے اوہ برکلے دی خدمت وچ پیش ہو گئے۔ انہاں نے مٹکے تے سجا کے جناب اس علاقے دے وچ اس سر نوں رکھ دتا۔ تے لیکن آفرین ہے کھرل قبیلے تے کہ انہاں دے لوکاں نے رات نوں اک دن حملہ کر کے تے اس سر نوں لے کے تے اتھوں نکل گئے تے جتھے اوہدی لاش ہے سی اوہدے نال دفنا دتا، احمد خان کھرل دی لاش دے نال۔ 54 سال دی عمر وچ ایہہ شہادت ہوئی۔ اور ایہہ میں اس موقع تے اک ہور دو بندیاں دا جی گل کراں گا۔ اک سن رائے ساون خان اور انہاں دا بیٹا جیہڑا سی رائے سادھو خان، اوہ دوواں نے احمد خان کھرل دا بڑا ہی بھرپور ساتھ دتا، دوویں شہید ہوئے۔ اور اوہ اج اساڈے لئی اوہ انہاں شہیداں the list which نمایاں نیں، جتھے سر احمد خان کھرل دا نام آندا رائے دا، اتھے رائے ساون خان تے رائے سادھو خان دا نام وی بالکل نال نال ہی ہے۔ اس ساری جنگ وچ، اس ساری محاذ تے لڑائی دے وچ اک گھوڑی سی رائے احمد خان کھرل دی ساوی، جیہڑی کہ بڑی مشہور ہوئی اور اج وی ایہہ ساڈے اوہ شادی بیاہ دے گیتاں دے وچ اوہدا گاہے بگاہے ذکر ملدا ہے۔ سرفراز کھرل نے اگرچہ نواب آف کمالیہ دا جیہڑا اوہ اعزاز حاصل کر لیا، سردار بیدی نے پاک پتن وچ بہت ساری زرعی اراضی حاصل کر لئی، لیکن ہمیشہ ہمیشہ لئی اپنا نام تاریخ وچ کالے حرفاں نال رقم کر گئے۔ سجنو تے مترو، 1857 دے وچ ایہہ شہادت ہوئی ہے، اج 2021 ہے۔ میں جیہڑا واقعہ دسیا، ایہہ 164 سال پہلے دا ہے۔ اور میں آفرین سلام پیش کردا رائے احمد خان کھرل جیسی شخصیت نوں، جس نے ساڈے پنجاب دا نام، جس نے مسلماناں لئی جنگ آزادی the hero بنیا، جنگ آزادی لڑی اور بڑے زبردست طریقے دے نال لڑی۔ اللہ تعالیٰ اس نوں جنت نصیب فرمائے۔ اور ساڈا اعزاز ہے کہ اسی ایسے ہیرو اپنی تاریخ دے اندر رکھدے ہاں۔ سجنو تے مترو، باجرے دا سٹا، باجرا جیہڑا نا جی، ایہہ ساڈے زمیندار لوک سارے جاندے نیں، میرے سجن، میرے دوست، میرے بیلی، کسان بھرا جیہڑے نیں، ساڈے زمیندار بھرا جیہڑے نیں، اوہ باجرے دے اہمیت نوں سمجھدے نیں اچھی طرح۔ اور میں اک ہور گل وی کراں گا کہ اج کل دے دور دے وچ سانوں جیہڑیاں میکسی پاک دے آن توں بعد جنیاں گندم دیاں فصلاں، کنک دیاں فصلاں آئیاں نیں، اوہ کوئی ایڈیاں چنگیاں نہیں آئیاں۔ لیکن ساڈے کول اگر کوئی قیمتی شے بچ گئی ہے، جیہڑی ساڈی اپنی دھرتی دی بی ہے حالی تک، اوہ جناب ہے جوار تے باجرا۔ ایہہ جناب مکئی وی یقیناً کچھ ہے۔ اور ایہہ جیہڑی جوار، خاص طور تے جیہڑا باجرا ہے نا جی، باجرے دی بڑی اہمیت ہے۔ اور باجرے دا آٹا جیہڑا جناب تہاڈی ریڑھ دی ہڈی درست کر دیندا جناب، رج کے کھاؤ تے رج کے جناب اس دے وچ۔ اور نال نال جناب ایہہ باجرے دے سٹے نوں بچان لئی جناب تے چڑیاں توں تے اوہ جناب پرندیاں توں بچان لئی بہت کچھ کرنا وی پیندا باجرے دے سٹے لئی، ہیں جی۔ تے فیر سردیاں دے وچ باجرا جناب، اگے سردیاں آ رہیاں، تیار ہو جاؤ جناب باجرا کھان لئی۔ سجنو تے مترو، گل ایہہ ہے کہ ساڈا جیہڑا ایہہ FM 95 پنجاب رنگ ہے، ایہہ اک سلسلہ ہے جیہڑا کہ پلاک ساڈا ادارہ بہت ساریاں سرگرمیاں کر رہیا، انہاں چوں اک ہے۔ پلاک دا مطلب کی ہے؟ Punjabi Institute of Language, Art and Culture۔ جناب، آرٹ دیاں گلاں، کلچر دیاں گلاں، تہاڈی تہذیب دیاں، تہاڈے رہن سہن، کھان پین دیاں گلاں، جناب، تہاڈی آرٹ مصوری جیہڑی ہے، اس دیاں گلاں کرنیاں نیں۔ تے جناب، پنجابی اپنی زبان دیاں گلاں کرنیاں نیں۔ میں اج جناب تہاڈے آرٹ دے حوالے نال پچھلے دناں چ میں کچھ پروگرام کیتے سی اک دو، اور انہاں دے وچ میں عبدالرحمن چغتائی صاحب، صادقین، شاکر علی تے اسلم کمال ہوراں دا ذکر کیتا سی۔ فیر اس دے نال نال لوکاں نے تقاضا کیتا سی کہ جناب، ایہدے نال نال تسی ہور لوکاں دا وی، بڑے بڑے ساڈے مصور پنجاب دے پیدا ہوئے نیں، انہاں دا تسی ذکر کیوں نہیں کردے؟ گل جی دا کیوں نہیں ہے؟ حنیف رامے دا کیوں نہیں ہے؟ ہور بہت سارے لوک سن جنہاں دا ذکر کرنا رہ گیا سی۔ تے میری خواہش ہوندی ہے کہ میں جناب تہاڈے نال انہاں معلومات نوں ونڈاں۔ تے اج میں جناب اک بہت بڑی شخصیت جیہڑے کہ ساڈا پنجاب دے سن، انہاں دا نام وی میں تہاڈی خدمت وچ پیش کردا۔ تھوڑی جہی انفارمیشن ونڈاں گا تے فیر نال اگے پروگرام نوں لے کے چلاں گے۔ 99232167 تے 99232168 دو نمبر نیں ساڈے۔ 042 لاہور توں باہر والے جیہڑے نیں اوہ لگان گے۔ اور 99 دا مطلب ہے 99232167، 99232168، دو نمبر نیں۔ 9:30 بجے جناب، اس وقت جناب کوئی 9 وج کے 10 منٹ ہو گئے نیں تے میں 20 منٹ جناب تہاڈے نال سر کھپاواں گا اپنا۔ تے اس توں بعد تہاڈیاں کالاں وی لواں گے تے نال نال گانے وی سناں گے تے ساریاں گلاں کراں گے۔ جناب، کال کرنا نہ بھولنا، میرے نال جڑے رہو سجنو تے مترو۔ جی، میں گل کر رہیا سی اک ایسی شخصیت دی جیہڑے کہ بہت اچھے مصور سن، پاکستان دے بہت بڑا نام سی، انہاں دا نام سی استاد اللہ بخش۔ استاد اللہ بخش جیہڑے سن نا جی، ایہہ بہت بڑے مصور سن اور 1885 چ وزیر آباد، اک ساڈا جیہڑا قصبہ ہے، وزیر آباد اک شہر ہے، اس دے وچ انہاں دے پیدائش ہوئی۔ بچپن وچ ہی والد صاحب دا انتقال ہو گیا، جس دی وجہ توں تعلیم دا شوق انہاں دا نہ ہو سکیا، لیکن الٹیاں سدھیاں تصویراں، لائناں کھچدے رہندے سن اور مصوری دا اک شوق ہویا سی۔ اور اک وقت ایسا آیا جدوں ساڈے سینمیاں لئی، جدوں انہاں چیزاں لئی او تے انہاں نوں پینٹر دے طور تے انہاں نے جناب اپنا کم شروع کیتا۔ تے اک اتھے ہے سن مصور جیہڑے کہ عبداللہ استاد ہے سن، انہاں دی جناب نگرانی چ کوئی تھوڑا جیہا کم شروع کیتا۔ تے پہلی انہاں دی جیہڑی نمائش ہوئی ہے نا، 1903 دے وچ لاہور وچ ہوئی ہے۔ تے ایتھے انہاں دے نمائش تے لوک کچھ متاثر ہوئے، انہاں نے انہاں دا نام دیکھیا، کم دیکھیا۔ تے ایہہ او اک بہت بڑا سکول ہے ساڈے میو سکول آف آرٹ یا ساڈے جنوں اسی ہن NCA کہندے آں، نیشنل کالج آف آرٹ۔ اس دے نال دا اک بہت بڑا سکول بمبے دے وچ سی، جنوں JJ school of arts کہندے سن۔ اوہدے پرنسپل نوں پتہ چلیا تے اوہنے جناب دعوت بھیجی تے استاد اللہ بخش ہوری اتھے تشریف لے گئے۔ مصوری سکھنا شروع کیتی، سکھانی شروع کیتی تے واپس آئے تے فیر ساڈے اسے لاہور دے میو سکول آف آرٹس، جیہڑا کہ میں دسیا تہانوں نیشنل کالج آف آرٹس دا درجہ رکھدا ہے ہن، اوہدے نال وابستہ ہو گئے۔ 1911 دے وچ شاہی دربار دہلی دے وچ ہویا تے اس دے وچ اوہنوں سجان لئی جیہڑے چند اک لوکاں دی ڈیوٹی لگائی گئی، ذمہ داری لگائی گئی، انہاں دے وچ استاد اللہ بخش دا نام وی شامل ہے۔ سجنو تے مترو، اور انہاں نے اتھے جس لے او کم دکھایا تے بہت ہی زیادہ انہاں دی پذیرائی ہوئی۔ اچھا، اس توں علاوہ اک ساڈے جیہڑے آغا حشر، بہت بڑے ڈرامہ نویس اور جنہاں نوں اردو ادب دا جناب شیکسپیئر وی کہیا گیا، انہاں نے جیہڑے تھیٹر ایتھے شروع کیتے سی دہلی دے وچ، بمبے دے وچ، لاہور دے وچ، او انہاں دے وچ جناب انہاں نوں سیٹ جیہڑا ڈیزائن کرن لئی استاد اللہ بخش ہوراں دیاں خدمات حاصل کیتیاں گئیاں۔ اور فیر ایہہ کچھ عرصہ بمبئی وی چلے گئے، اتھے اک آٹو موبائل کمپنی سی، اوہدے لئی وی انہاں نے کم کیتا۔ اور اک گل بڑی مشہور کہی جاندی ہے استاد ہوراں دے بارے چ کہ ایہہ کدی وی اک جگہ تے ٹکدے نہیں سن۔ اج ایتھے نیں تے کل اتھے چلے جاندے سن، کلکتہ جاندے سن، بمبئی جاندے سن، دہلی جاندے سن، لاہور۔ اچھا، اک پورا سال انہاں نے مہاراجہ پٹیالہ دے دربار نال وابستگی کیتی اور اتھے وی انہاں نے اپنی مصوری دے بڑے زبردست نمونے پیش کیتے۔ سجنو تے مترو، گل ایہہ ہے کہ ایہہ 35 ایوارڈ اس شخصیت نوں ملے مختلف حکومتاں ولوں، تمغۂ خدمت حکومت پاکستان دی طرفوں، تمغۂ حسن کارکردگی ملیا۔ اور انہاں دے جیہڑے بڑے وڈے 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 شاگرد سن، انہاں دے وچ محمد حنیف رامے سی، آذر زوبی سی، سوبھا سنگھ سی، مصطفیٰ چغتائی سی۔ اور انہاں نے دیہی جیہڑا ثقافت ہے اس نوں بڑا نمایاں کیتا، اوہدی تصویر کشی کیتی تے لوک کہانیاں دے وچ وی، خاص طور تے ہیر رانجھا دے وچ انہاں دا جیہڑا، اچھا، ایہہ روغنی تے آبی مصوری کردے ہوندے سن۔ اور ایہہ جناب 18 اکتوبر 1978 نوں انہاں نے ایہہ وفات پائی ہے۔ اج میں ذکر کر رہیا سی جناب استاد اللہ بخش ہوراں دا مصوری دے انداز وچ، اور اسی جناب انہاں نوں خراج تحسین پیش کردے ہاں۔ تے اس دے نال نال ضرورت ہے جناب۔ شکریہ سجنو تے مترو، اک دو ٹائم ہو رہیا جناب، اور 5-10 منٹ بعد اسی تہاڈیاں کالاں وی لواں گے، نال نال جناب پروگرام وی جاری رہے گا۔ تے اک نعیم کہہ رہے نیں جی زبردست شو، نعیم بہت بہت شکریہ تہاڈا۔ صغیر احمد ناز صاحب جناب، ساڈا چونکہ پروگرام پنجابی دا ہے، اسی کوشش کردے ہاں کہ پنجابی دے وچ جیہڑے لوک ساڈے نال شریک ہو جان، بہت ہی اچھی گل ہوندی، لیکن یقیناً تسی تشریف لے آئے ہو، مینوں بڑی خوشی ہو رہی۔ صغیر احمد ناز صاحب کہندے نیں جی، اے ارض پاک گر تجھ پہ میں فدا ہو جاؤں تو کچھ غم نہیں۔ اے ارض پاک گر تجھ پہ میں فدا ہو جاؤں تو کچھ غم نہیں، میرا وجود بھی تو تیری مٹی سے بنا ہے، یہ کوئی احسان کم نہیں۔ بڑی اچھی گل کیتی ہے تسی۔ دفاع پاکستان لئی ساڈی جان حاضر ہے، ساڈا مال حاضر ہے، ساڈا تن من دھن حاضر۔ صغیر احمد ناز، بہت بہت شکریہ۔ امین کھرل جناب ساڈے نال اج شریک ہوئے نیں تے فرام جواناں بنگلہ مظفر گڑھ توں ہے نیں جی امین کھرل صاحب۔ جی امین کھرل، اج تے جناب میں رائے احمد خان کھرل دے متعلق ہی پروگرام پیش کر رہیا ساں۔ بڑی خوشی دی گل ہے امین کھرل، تسی آ گئے تے بڑا سپر شو کہہ رہے نیں جی، موسٹ welcome. آئندہ وی آندے رہیا کرو جناب، سانوں اس پروگرام وچ سانجھ پایا کرو، تہاڈا بہت بہت شکریہ۔ نال نال چلاں گے جناب، تہاڈے پروگرام وی ہون گے تے نال نال گلاں وی کری جاواں گے۔ سجنو تے مترو، گل ہے کہ جیہڑے لوکی دھرتی ماں توں، جیہڑے لوکی دھرتی ماں توں، ماں بولی توں مکھ پرتا کے، مٹی دے سنگ سانجھ مکا کے، ہور کسے در ٹر جاندے نیں، اپنا سب کچھ ہار جاندے نیں، جیندے جیندے مر جاندے نیں۔ سجنو تے مترو، اپنی زبان نال پیار کرو۔ اپنی زبان زندہ ہے تے ساڈی شناخت زندہ، ساڈی شناخت زندہ ہے تے اسی زندہ ہاں، ساڈی قوم زندہ، ساڈا ملک زندہ، ساڈا وطن زندہ۔ ماں بولی دے نال جیہڑا پیار ہے نا جی، اس نوں ضرور ونڈدے رہیا کرو۔ سجنو تے مترو، جیویں کہندے نیں کہ گل وچ پائیے ڈھول اوئے پترا، گل وچ پائیے ڈھول اوئے پترا، مکھ دی باری کھول اوئے پترا، ماں دی بولی بول اوئے پترا۔ اس شک ہی کوئی نہیں، ایہہ ساڈی جیہڑی بولی ہے نا جی، ماں دی بولی، اس نوں اسی ہمیشہ، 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 ہمیشہ جیہڑے نیں جی، اوہ اسی ایہدے نال پیار کریے اور اس بولی نوں اسی بولنا۔ ساڈا جیہڑا پلاک ہے، ساڈا جیہڑا FM 95 پنجاب رنگ ہے، ایہدا وی بنیادی مقصد اپنی زبان، اپنی ثقافت، اپنے کلچر نوں، اپنے پنجاب نوں بچانا ہے، اوہنوں اگے بڑھانا ہے جناب۔ میں ماں بولی ہی بولدا، میرے اکھر بھین بھرا۔ مینوں بلھا واجاں ماردا، میرے باہو پھڑ لئی بانہہ۔ بول کسا پری ملوک دا، میں تے بولن سکھ لیا۔ سن کافی شاہ حسین دی، میری راہ نوں لبھی راہ۔ میں پڑھی ہیر فقیر دی، میں رانجھن ویکھ لیا۔ پایا ظفر چوغہ یار دا، نالے کن وی لے پڑوا۔ سجنو تے مترو، بول یار مہمان پنجابی، بول یار مہان پنجابی، رب نے کیتی دان پنجابی۔ ایہہ جیہڑی ساڈی زبان ہے، ایہہ جیہڑا کلچر ہے، اس نوں زندہ رکھو۔ ساڈے تے قرض ہے ماں بولی دا، ساڈا فرض ہے ایہہ قرض اسی اتاریے۔ اور ایہہ قرض اتارن دا اکو ہی طریقہ جناب، اپنی ماں بولی سوچو، اپنی ماں بولی چ گل کرو اور جناب نال نال اس دے اپنی جیہڑا لکھیا کرو، بولیا کرو تے پڑھیا وی کرو ضرور جیہڑا نا جی۔ ایدھر کنکاں، اودھر کنکاں، وچ کنکاں دے پولی، سب بولیاں توں اچی سچی دیس پنجاب دی بولی۔ ہاں جی، دیس پنجاب دی جیہڑی بولی ہے نا جی، اوہ کوئی گھٹ نہیں۔ ایہدے وچ اتنا پیارا کلچر موجود ہے، اتنی پیاری زبان موجود ہے، اس زبان نوں اسی پروان چڑھاواں گے۔ مل جل کے۔ اک پیغام ضرور پڑھ دیاں گا۔ محمد رفیق بٹ صاحب کہہ رہے ہیں، ملک صاحب، انشاءاللہ آپ سے جلدی ملاقات ہوگی، کویت سے فلائٹ کھلے تو پاکستان آتے ہی جناب ٹھنڈی ہوائیں کھائیں گے۔ بہت بہت شکریہ۔ سجنو تے مترو، میرا پروگرام سی کھوج پنجاب۔ اج تہاڈے نال جناب سانجھ وڈی ہے، بہت سارے معاملات، بہت سارے گانے، بہت سارے سلسلے چلدے رہے نال نال ہی۔ تے اوہ کہندے نیں نا جی کہ محمد صالح تیرا صالح کند، محبت صالح تیرا صالح کند، محبت طالح تیرا طالح کند۔ جناب، کل دا بھلا تے کل دی خیر تے سارے پنجاب دی، اپنے دیس دی، اپنے وطن دیاں گلیاں نوں سلام، اپنے ملک نوں سلام، اپنی فوج نوں سلام، اپنے ہر شہری نوں سلام۔ امن تے سلامتی ہووے تے ایہدے نال ہی اپنا پروگرام ختم کرن دی اجازت چاہندا جناب۔ پاکستان زندہ باد۔